محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ اللہ رب العالمین سے دعا ہے کہ اللہ رب العالمین میرے بھائی فدا الرحمن طیب صاحب کے علم، عمل، مال اور جان اندر، رزق اندر برکت عطا فرمائے۔ میں انتظامیہ کی طرف سے اور قاری محمد رمضان کا صاحب کی طرف سے اپنے تمام آنے والے معزز مہمانوں کو خوش آمدید کہتا ہوں اور ان کا میں شکریہ بھی ادا کرتا ہوں، اور انتظامیہ مسجد کے ان کو میں خراج تحسین پیش کرتا ہوں کہ اللہ رب العالمین کی توفیق سے اللہ نے آپ کا پروگرام کامیاب بنا دی گئے ہر طرف سے۔ اور الحمدللہ شیخ عبدالمنان راسخ صاحب وہ بھی تشریف لا چکے ہیں، انشاءاللہ الرحمن قاری محمد خالد مجاہد صاحب کے متصل بعد ان کا خطاب عام ہوگا۔ میں بلا تخیر دعوت سخن دیتا ہوں۔ بلبل قرآن، بلبل چمستان، گلستان اندلیب، قاری قرآن قاری محمد خالد مجاہد صاحب، آپ پتوں کے انشاءاللہ الرحمن اللہ رب العالمین کے قرآن، نبی علیہ السلام کے فرامین سے، اور آج جو معاشرہ میں بیٹی سے سلوک کیا جاتا ہے اور اس کو جس نظر سے دیکھا جاتا ہے اس کا انجام، اور آقا علیہ السلام نے جو بیٹی کی عزت اور مقام بتایا ہے انشاءاللہ بیان فرمائیں گے۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه، وسراجا منيرا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك
إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. وقال الله تبارك وتعالى وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. جے کرنا دیدار مدینے والے دا. جے کہنا یہ تو پھر کھول کے کہو. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. امیر غریب تھے گورا کالا جو بھی ہے. امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. جے کرنا دیدار سجا کلا پانی ہے گلاس تو بغیر جلدی کرو یا بسم اللہ الرحمن الرحیم. نعرہ تکبیر نعرہ تکبیر رہبرو رہنما رہبرو رہنما قاضی خالد مجاہد صاحب رہبرو رہنما یہ تھکے نے نہ ہلا ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، کی پنڈ دا نام ہے راجہ کمان ڈسکا دے غیور باشعور باوقار مسلمانوں،
اس مسجد قوادی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جس طرح اج اللہ پاک دی توفیق خاص نال 17 مارچ 2018 دے پروگرام اندر مل بیٹھے ہاں، مالک کائنات خالق کائنات اسی طرح جنت کٹھیاں فرمائے، نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے، اور جنہ احباب نے پروگرام منعقد کیتا ہے، برادرم اسحاق صاحب، حبیب الرحمان صاحب اور تمام احباب جماعت بشمول قاری صاحب، اللہ تعالیٰ سب دیاں خدمات نو قبول فرمائے۔ تسی جتھو جتھو تشریف لے آئے ہو، اللہ پاک سب دا قدم قدم قبول فرمائے۔ حضرات، میرے ذمہ جو عنوان لگایا گیا کہاں کہ لگائے گئے کہاں کیوں جی قاری صاحب؟ پہلے اشتہار تے پڑھیا ایک بیٹی کی عظمت، اور خطیب صاحب دا حکم ہے دکھاں دا علاج، اور تیسرا وعدہ سی بھی 9 بجے تھوڑی تقریر شروع ہونی ہے۔ کیوں جی قاری صاحب؟ جی خطیب لیٹ ہو جائے تے افراتفری پہ جاندی ہے۔ ہر بندے دا اپنا ایک مزاج ہوندا ہے، میرا ایک اپنا مزاج ہے، میں ٹائم دا پابند ہوں، الحمدللہ میں کدے وعدہ مس نہیں کیتا۔ اللہ پاک میں اللہ توفیق دے، کوئی مسئلہ اللہ والوں نہ بنے، میں انشاءاللہ میری کوشش ہوندی ہے میں ٹائم تے پہنچا، اور جڑی زبان ہوئی ہے دے مطابق میں اپنا وعدہ نبھاواں۔ چلو اللہ تانوں جزائے خیر دے۔ میں نے ہون پتہ لگیا تواڈے 2 گھنٹے بعد وجدے نے۔ حضرات، دنیا اندر ہر بندہ ہی دکھی ہے، کتنے لوگ ایسے نے جڑے اپنے دکھ دوستاں بیلیاں یاراں عزیزاں نو سنا لیندے نے اور اپنے دلاں دا بوجھ ہلکا کر لیندے نے، اور کتنے ہی ایسے نے جڑے اندر ہی اندر دکھ لے کے پھردے نے، زبانیں قال نال نہیں بول دے، بس زبانیں حال نال ہی کہندے نے، اے دیکھنے والے میری مسکراہٹ پہ نہ جا، یہ تو پردہ ہے درد غم چھپانے کے لیے۔ اس قدر دکھی، اس قدر پریشان کہ اندر ہی اندر بیچارہ کڑدا جا رہے ہیں۔ حضرات، دنیا اندر انسان نو دکھ بھی ملدے نے تے سکھ بھی ملدے نے، سدا ویلے اکو جے نہیں رہندے، کدے دکھاں نال واسطہ پیندا ہے، کدے سکھاں نال واسطہ پیندا ہے۔ کیوں؟ اللہ اپنے بندیاں نو آسماندے نے کہ خوشی دے موقع تے میرا بندہ میرا شکر کردہ ہے کہ نہیں، اور غم تے اللہ آسماندہ ہے کہ میرا بندہ صبر بھی کردہ ہے کہ نہیں۔ حضرات، جدوں دکھ آئے، پریشانی آئے، پھر دکھ اور پریشانی دا علاج قرآن نے کی دسے ہے۔ کتنے لوگ ایسے نے، کوئی سگریٹ پی رہے ہے، کوئی چرس پا کے پی رہے ہے، کوئی شراب دا سوٹا لا رہے ہے، کہندے جناب جدوں دکھ ٹینشناں پریشانیاں گھیرے پا لیندیاں نے، میں شیشی پی لینا میرے سکون ہو جاندہ ہے، میں ڈرامہ ویکھ لینا میرے سکون ہو جاندہ ہے، میں گانا سن لینا میرے سکون ہو جاندہ ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ حضرات، جو میں گزارش کرنا چاہنا، اے سموکنگ، اے سوٹے، اے سگریٹ، اے نشہ، اے شراب، اے گانا، اے فلم، اے ڈرامہ، اے دکھاں دا علاج نہیں۔ دکھاں دا علاج ذکر رحمان ہے، اللہ دا قرآن ہے۔ اچھی کہو، ایک باری پھر کہو، تیرے میرے دکھاں دا علاج ذکر رحمان ہے، اللہ دا۔ میری آواز کھول یار، تھوڑی آواز کھٹی کھٹی ہے۔ ذکر رحمان دکھاں دا علاج ہے، اللہ دا قرآن
दुखा दा इलाज। और कुछ लोग ऐसे ने परेशानी आए अल्लाह को मौत मंगना शुरू कर देंगे, या अल्लाह ऐसी जिंदगी नालों ते मर जावा चंगा, मौत आ जाए। हालांकि मौत मंगनी, बोलो, हालांकि मौत मंगनी नहीं चाहिए। अल्लाह दा कुरान कहता है, मुसलमानों तवज्जो फरमाओ, या तकरीर करा लो या मेरे को पानी पी लो, कम करो, लो गिलास और ले ना, पिंड गिलास नहीं। हजरात इकरामी तवज्जो फरमाना जरा, जड़ी बात मैं अर्ज करना चाहना मोहब्बत नाल सुनना जरा। दुख आया, परेशानी आई, टेंशन आई, कहना या अल्लाह मौत आ जाए मैं मर जावां ते चंगा। ना ना लोगों, मौत नहीं मंगनी चाहिए। जे मौत मंगनी होवे ते शहादत दी मौत मंगया कर। जनाब उमर फारूक दुआ करया कर दे, अल्लाह मरजुकनी शहादतन फी सबीलिका वजअल मौती फी बलदी हबीबिका। अर्शा वाले रब्बा मौत आनी आनी है, एक दिन दुनिया तो जाना ही जाना है। अल्लाह तेरे वास्ते मुश्किल नहीं, अल्लाह मौत ने आना ही आना है, शहादत दी मौत अता फरमा। अल्लाह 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 जनाब उमर फारूक दुआ करया कर दे, ए मेरे करीम मौला एक ते शहादत दी मौत अता फरमा। अल्लाह जदों दुनिया तो जावा ते शहरे मदीना होवे, आमिना दे लाल दा शहर होवे, अल्लाह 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 मौत आए ते नबी पाक दे शहरे मदीना चाहे। सुभान अल्लाह सुभान अल्लाह। आओ लोगों सुनो जरा, प्यार दियां गल्लां कर रहे हैं, मोहब्बत दी बात कर रहे हैं। कौन कह रहा है? जनाब उमर फारूक रजी अल्लाह तआला की कह रहे हैं, अल्लाह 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 जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे। मोहब्बत नाल कहो सुभान अल्लाह। जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे, अखां दे सामने मंजर सुहाना होना चाहिदा, लबां ते कमली वाले दा तराना होना चाहिदा। हजरात इकरामी जनाब उमर फारूक दुआ करया कर दे, या अल्लाह मौत आए तो शहादत दी आए, शहरे मदीना च मौत आए। अल्लाह अल्लाह अल्लाह। आओ लोग अर्ज करना चाहना, जो परेशानी आए टेंशन आए मौत न मंगया कर। अल्लाह अल्लाह अल्लाह। आओ लोगों सुनो जरा, अल्लाह दा कुरान ऐलान की कर रहा है, अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। अल्लाह अल्लाह अल्लाह। खबरदार, ये दुनिया दे नशे वशे दुखा दा इलाज नहीं। मुसलमान मुसीकी गाना डबला ये तबले सुरंगियां तेरी टेंशन दा इलाज नहीं। ये फिल्मा ड्रामे तेरी दुखा दा इलाज नहीं। अल्लाह अकबर कबीरा, ये म्यूसिकियां म्यूजिका तेरी परेशानियां दा इलाज नहीं। अल्लाह पाक ने तेरी परेशानियां दा इलाज कुरान च रखा है। मेरे तेरे पाक नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम कदे बैठे बैठे तबीयत बेकरार हो जाती, तबीयत बेचैन हो जाती। आप फरमाया कर दे, बिलाल चल अजान कह, ए मेरे बिलाल चल अजान कह, अरे बिसलात, बिलाल चल अजान कह, नमाज पढ़िए। नमाज पढ़िया मेरे दिल को सुकून मिल रहा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नमाज पढ़िया मेरे दिल को चैन मिल रहा है, नमाज पढ़िया मेरे दिल को सुकून मिल रहा है। अल्लाह अकबर कबीरा। हजरात इकरामी मेरे पाक नबी तशरीफ फरमा ने, एक पर्दानशी औरत आई है, आके बड़ी फिक्रमंदी नाल अरसा कर दी है। मेरे पाक नबी को गुजारिशा कर दी, आका जी मैं बड़ी दुखी आ रही हाँ, मैं बड़ी परेशान हाँ, मैं जनाब की खिदमत आई हाँ, सोने मेरे हक अंदर दुआ कर दो, अल्लाह पाक मेरी परेशानियां दूर कर देवे। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे सिर दा ताज अबू सलमा फौत हो गया है, मेरे सिर दा ताज अबू सलमा शहीद हो गया है। अल्लाह अकबर कबीरा। आका जी जदों दा सिर दा ताज दुनिया तो हो गया है, मैं रात भी परेशान रहनी हाँ, मैं दिने भी परेशान रहनी हाँ। मेरे छोटे छोटे बच्चे कमान वाला कोई नहीं। और दूसरी बात है सोने दुनिया ते बंदा जेड़ा आया इन्हें जाना ही जाना है, ये तो मेरा भी ईमान है। अल्लाह अकबर कबीरा। जेड़ा दुनिया ते आया उखर उन्हें जाना ही जाना है। अल्लाह पाक ने दुनिया
مسافر خانہ بنائے. اللہ اکبر کبیرہ. بندے دنیا تے آندے بھی رہندے, بندے دنیا تو جاندے بھی رہندے. آقا جی جدوں دی ساڈی شادی ہوئی ہے کدے کوئی نچاکی والا معاملہ نہیں بنیا, کدے کوئی لڑائی جھگڑے والا معاملہ نہیں بنیا. او میرا خیال کر دے, میں انہاں دا خیال کر دی. او میرا احساس کر دی, میں انہاں دا احساس کر دی. اللہ اللہ اللہ. آقا جی میرے نال محبتاں کریا کر دے, میں بڑا پیار کر دی. سونےو جدوں دا دنیا تو ٹر گئے نے میں پریشان بڑی ہاں, میں جناب کو لائی ہاں. میرے حق اندر اللہ پاک کو دعا کر دو, اللہ پاک میری پریشانی دور فرمائے, اللہ پاک میری ٹینشن دور فرمائے. آپ نے فرمایا ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اے ام سلمہ تو پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ بڑی وڈی مصیبت آن پئی ہے, اے میرے اللہ تیری بندی پریشانی دے گھیرے چ آن پئی. اللہ میرا ایمان ہے تیرے بغیر کوئی دکھ ٹالنے والا نہیں, تیرے بغیر کوئی پریشانیاں دور کرنے والا نہیں. اللہ سونیا میری ٹینشناں دور کر دے. اللہ اللہ اللہ. اے میرے مولا اس مصیبت و نجات عطا فرما اور نعم البدل کوئی بہتر عطا فرما, نعم البدل کوئی بہتر عطا فرما. بی بی ام سلمہ نالے پڑھ دیا اللہ پاک لو مگ دیا, نالے سوچ دیا نے اللہ نعم البدل بہتر کی عطا فرمائے گا. ابو سلمہ دا تے مزاج اللہ نے وکرا بنایا سی, او دا تے اللہ پاک نے اخلاق کی بڑا اعلیٰ بنایا. ابو سلمہ دی طبیعت اللہ پاک نے بڑی پیاری بنائی. اللہ اللہ اللہ. میں مانگتی تے پہیاں واخلف لی خیرا منہا. اللہ کوئی لیبل بدل بہتر عطا فرما, پر ابو سلمہ تو بہتر کیڑا ملے گا. اللہ اللہ اللہ. میرے مالک نے قدرت دے کاغذات فیصلہ کر چھڑے آئے. اے میری بندی ام سلمہ تو تے سوچ رہی ہے ابو سلمہ تو کے بہتر کیڑا ملے گا. اور میں تنہوں دی عزت آبرو بنان والا جی دے جیسا میں پوری کائنات پیدا ہی کوئی نہیں فرمایا. جی دے جیسا پوری کائنات میں پیدا ہی کوئی نہیں فرمایا. وہ کون ہے جی دی شان اللہ پاک دا قرآن بیان کر دے. وما ارسلناک الا رحمۃ للعالمین. جدے جیسا اللہ پاک نے پوری کائنات اندر پیدا کوئی نہیں فرمایا. اللہ اللہ اللہ. صبح بھی مانگ دیا, شام بھی مانگ دیا, صبح بھی پڑھ دیا, رات بھی پڑھ دیا. اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ اللہ اللہ. میرے مالک نے اپنی بندی دیا دعاواں قبول کر لیا. اللہ ذوالجلال نے اپنی بندی دے وظیفے قبول کر لے. اللہ پاک نے اپنی نیک بندی دیا تسبیحاں قبول کر لیا. اللہ اللہ اللہ. خالق کائنات نے اپنے آخری نبی جناب محمد کریم علیہ السلام دی عزت آبرو بنا چڑھیا ہے. اللہ پاک نے میرے آقا دی عزت آبرو بنا چڑھیا. اللہ پاک نے اعلان کر چڑھیا میری بندی ام سلمہ تیری کلیت نام ہوئے گا, لیکن ام المؤمنین تیرا منصب تے مقام ہوئے گا. ساری کائنات دے مومنہ دی اللہ نے ماں بنایا. کدوں بنایا؟ آخری نبی دی عزت آبرو بنا کے. اللہ اکبر کبیرہ. مانگ دیئے سن اللہ کوئی نعم البدل بہتر عطا فرما. مالک کائنات نے آمنہ دلال عطا فرمایا. اتنی شان والا ملے آئے. اللہ اکبر کبیرہ. جید حسن تے رب وی لاس کرے. پیار نال کہو سبحان اللہ. آجڑے برانڈے چ بیٹھے اچھی کہو سبحان اللہ. جیدے حسن تے رب ہی ناز کرے, او دے نال کیڑا پرواز کرے. تاہا یاسین مسمل دے پا رب کولو لقبت شان آیا. کائنات دا بن کے امام آیا.
اللہ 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 لوگوں سمجھ رہا میں عرض کرنا چاہنا پریشانی آئے دکھ آئے اللہ پاک دا کنڈا کھڑکایا کر او دا ذکر چھڑیا کر اس مالک دلا دیا تسبیحاں پڑھیا کر اللہ تیری ٹینشناں دور فرمائے گا اللہ پاک تیری پریشانیاں دور فرمائے گا اللہ تیری مصیبتاں دور فرمائے گا نماز پڑھیا کر اللہ پریشانیاں دور فرمائے گا او دن دے وظیفے کریا کر اللہ پاک تیری ٹینشناں دور فرمائے گا اللہ پاک دا قرآن پڑھیا کر اللہ پاک تیری پریشانیاں دور فرمائے گا اللہ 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 اور مالک نہ رابطے کریا کر او دے سامنے پیلا کریا کر او دے سامنے درخواست رکھیا کر اللہ پاک تیری مصیبتاں دے دکھ دور فرمائے گا اللہ اللہ اے تے اللہ دی بندی ہے نا ام سلمہ رضی اللہ تعالی کہو ذرا ایک نبی تے دکھ آیا بڑا بڑا دکھ آیا اس نبی دا لال گم ہو گیا اس نبی دا فرزند گم ہو گیا ہے بیٹے آکے کہنے لگے ابو جی یوسف نو بگیاڑا کھا لیا اللہ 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 رات بھی روندیاں گزر جاندی دن بھی روندیاں گزر جاندہ ہے اللہ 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 دے نبی تے بڑی بڑی پریشانی آئی لال اکھیاں تو جلو گیا ہے سیانے لوگ کہندے نے مرے پھل جاندے مگر گواچے نہیں پھلیا کر دے میرے پھل جاندے نے گواچے نہیں پھلیا کر دے اللہ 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 ہتھی دفن جنانو کریے تے لتھی آس دی تے بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل روے ستان دی دعا کریا کر اللہ کسے ماں باپ نے دکھ نہ دے وے اللہ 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 بیٹا گم ہو گیا ہے بیٹے کہندے ابو جی بگیاڑا کھا لیا لیکن کرتا ویکھیا باپ نو یقین نہیں آ رہا اللہ اکبر کبیرہ رات بھی روندے نے دن بھی روندے نے لیکن لوگ اللہ پاک دا کرنا ایسا ہویا یوسف نو تلاش کر دیاں یوسف دے خانے چ روندیاں ایک اور پریشانی آ گئی ایک اور دکھڑا آ گیا ہے اللہ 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 بیٹے آ کے کہنے لگے جڑے غلہ لہن واسطے مصر گئے سن آٹا دانا لین واسطے مصر گئے سن آ کے کہنے لگے ابو جی تیرے بیٹے نے چوری کر لی تیرا بیٹا بنیامین چوری دے کیس اندر پکڑے آ گیا اللہ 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 یا ابانا الا ابنک سرق اے ابا جان تیرے بیٹے بنیامین نے عزیز مصر دا پیالہ چوری کر لیا ہے اللہ اکبر کبیرہ کیوں بھی چوری کیتا سی سارے بولو اصل معاملہ کی سی انہیں چھپایا سی آپ کیوں چھپایا سی بنیامین کو رکھن واسطے اللہ اکبر کبیرہ کہنے لگے ابا جان تواڈے بیٹے چوری کر لیے جناب یعقوب علیہ السلام دے سینے تے دوسری چوٹ لگی پہلا جدائی والا غم نہیں بھلیا پہلا جدائی والا زخم نہیں کھلیا اور دوسرا زخم بھی آ گیا دوسری چوٹ پترا کے لائی اللہ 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 یا ابانا الا ابنک سرق بابا جی تواڈے بیٹے یوسف بنیامین نے چوری کر لی عزیز مصر نے گرفتار کر لیا ہے اللہ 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 جناب یعقوب علیہ السلام دی زبان تے جملہ کیا ہے اللہ اکبر کبیرہ قال بل سولت لكم انفسكم امرا فصبر الجمیل عسى الله ان يأتيني بهم جميعا جناب یعقوب علیہ السلام نے فرمایا سونے ہو میرا لال چوریاں کرنے والا نہیں میں اپنے بیٹے دی تربیتاں چوراں والیاں نہیں کی دیا میرا بنیامین چوریاں کرنے والا نہیں لگدا کچھ چال چل لائیو پترو چنگی نہیں کی تھی بڑھے وارے باپ دے جگر تے چوٹ لائیو اللہ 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 اچھا بچوں پھر صبر ہی پھلائے کیوں صبر بلا دکھ ٹڑ دے لائی صبر بلا دکھ ٹال دے لائی تے صبر دکھاں دا دارو صبر پلا وچ مصیبت تے کوئی نہیں بڑھدا وارو
اللہ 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 اچھا بیٹے چنگی نہیں کی تھی میرا لال چوریاں کرنے والا نہیں میرا بیٹا چوریاں کرنے والا نہیں ابو جی آندیاں جاندیاں کافلیاں کولوں پوچھ لو راہ جاندیاں مسافراں تو پوچھ لو اسی جھوٹ نہیں بولتے تلاشیاں لئیاں گئیاں جدو تلاشی لئی گئی بنیامین دے بورے جو پیالہ نکلائے اللہ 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 آٹا دانا پھر ختم ہو گیا کہنے لگے جاؤ جاؤ غلہ لے کے آؤ 3 کم کر کے آؤ ایک میرا یوسف تلاش کر دیا جانا بنیامین چھڑا کے لے آنا اور تیسرا کم کرنا تھوڑے تھوڑے پیسے لے جاؤ آٹا مو گیا آٹا بھی لے کے آنا اور تیسری بار جدو چلے نا 3 ذمہ داریاں 3 ڈیوٹیاں یوسف نو تلاش کرنے بنیامین نو ضمانت دے کے چھڑانے تیسرا بولو غلہ لے کے آنے اور تیسری بات جدو ٹوریا نا پتران دا قافلہ سننا ذرا خالق کائنات دا قرآن اعلان کر دائے بیٹے جان لگے نا جناب یعقوب علیہ السلام نے فرمایا فتحسسوا بی یوسف وَأَخِي وَلَا تَيْأَسُوا مِن رَّوْحِ اللَّهِ جاؤ میرے بیٹے ہو اللہ دی رحمتوں مایوس نہیں ہونا چاہیے اللہ پاک دی رحمتوں نا امید نہیں ہونا چاہیے فتحسسوا بی یوسف میرا یوسف لب کے لے آؤ راہ جان دیا مسافرہ تو پلنا تھاما تو میرے یوسف دا پوچھ دیا جانا کسے میرا یوسف تک آوے کس نے میرے یوسف دا پتا ہوئے راہ جان دیا مسافرہ تو پوچھ دیا جانا جاؤ جاؤ میرے بچیوں میرا یوسف تلاش کر کے لے آؤ وَأَخِي او دا ویرہ بنیامین بھی لے کے آؤ اللہ اکبر کبیرہ بابا عبدالسار کہندے نے جو تیسری بار بیٹے تورے نا کہ جاؤ غلہ لے آؤ تے جان لگیا ایک رکا دے چھڑیا خط دے چھڑیا اپنی داستان غم لکھ ماری عزیز مصر جی دیا میری تعریفاں سننا ایڈا چنگا بندہ ایڈا اخلاق والا بندہ ہے ایڈا رحم دل انسان اللہ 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 میری چٹھی پڑھے گا میری خمادی داستان پڑھے گا دل نرم ہو جائے گا میرا بنیامین رہا کر دے گا اللہ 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 رکا دے چھڑے آئے اور جناب بیٹے آئے بیٹے خلہ لین واسطے آئے پرا خلہ لین واسطے آئے آج تک پتہ نہیں چلے خلہ تقسیم کرنے والا کون گھیرا پا کے بیٹھ گئے اللہ پاک دا قرآن لکشہ بیان کر دائے آکے کی کہن دے ایوہ العزیز اے عزیز مصر جی ایوہ العزیز اے بادشاہ واؤچیاں شانہ والیا ایوہ العزیز اے عزیز مصر اللہ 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 مسنا وَأَهْلَنَا الزُّرُّ ساڑھے تے بڑا اوکھا ویلا آن پہ آئے ساڑھی فیملی تے بڑا اوکھا ویلا آن پہ آئے ساڑھے گھر والے بڑے پریشان لیں اللہ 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 عزیز مصر جی تو بڑا رحم دل انسان ساڑھے گھر والے تے بڑا اوکھا ویلا آن پہ آئے بڑی تنگیاں دے دیاڑے آن پہ آٹا دانا لبدا کوئی نہیں میرا بابا بڑا پریشان اللہ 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 او دا نال یوسف کھا تو جدا ہو جائے او دیا جدائیاں پریشان ہیں اور دوسرا بنیامین تسی چوری دے کیس اندر بٹھا لے آئے مہربانی کرو تھوڑے تھوڑے پیسے لے کے آیا ایدہ خلہ بھی دے دو ساڑھا ویر بھی رہا کر دو تینال ساڑھے ابے دی چٹھی پڑھ لو خط پڑھ لو اللہ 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 خط کڑے آنا جناب یعقوب جناب یوسف علیہ السلام نے وہ چٹھی کھولی لکھیا کیے غمہ دی داستان لکھیے اپنے حالات دل لکھے نے کہ میرے نال کی بیتریاں نے میں کنا پریشان ہاں اللہ اکبر کبیرہ جس لئے خط کھولیا لکھیا کیے میں فرزند سحاق نبی دا تے جس دی شان اچری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نام اسانو سوڑیا تیری خوبیاں سندہ رہے ہیں میں تیری صفتان دے تذکرے سندہ رہے ہیں پتہ نہیں تیرا نام کیے کس باپ دا بیٹا ہے اللہ اکبر کبیرہ غیب دیا خبرہ جان
جاندے تے عرشاں والا جاندے لکیاں چھپیاں جاندے تے ویرو اللہ ذوالجلال جاندے اللہ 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 پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد لیلام آسانو اللہ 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 سنیا ہے جڑی گل میں کہنا چاہنا سن لو پہلا میرا یوسف میرا دل دا جالی تے اکھیاں دی روشنائی او کھیڑ گیا نہیں واپس آیا تے سانو خبر لگائی اللہ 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 سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا او میرا دل دا جالی تے کرتا اس دا خول دا پریا ایک میرے کول نشانی اللہ اکبر کبیرہ اپنی داستان غم سنائیے سونیا میں تو پہلے بڑا دکھیاں ایک میرا بیٹا اپنے اپراوان سیر کروا سے گیا میرے ویلو میرے لالو بگیاڑا کھا لیا سونیا میں تے پہلے بڑا دکھیاں تے تو میرا بنیامین چوری دے کے صدر بٹھا لیا اے میرا لال چوریاں کرنے والا نہیں اے چوراں دی اولاد نہیں نبیاں دا فرزان دے اللہ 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 اے عزیز مصر جے ترس آ جائے رحم آ جائے میرا بنیامین رہا کر دے اللہ اللہ جو کچھ اس دے اے توڑے وچوں نکلیا مال تو ساڑا ایکم بلیامین نہیں کیتا ہے یقین آساڑا اللہ اکبر کبیرہ جناب یوسف علیہ السلام دی نظرہ دی ٹک ٹکی خطے لگی خط پڑھی جا رہے پہلا یوسف دل دا جالی تے اکھیاں دی روشنائی او کھیڑ گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہ کائی جناب یوسف دے دل تے کی گزری آن گیا اللہ اللہ اے میرے بابا جان تیرے لالو بگیاڑا نہیں ہو کھاتا تیری چٹھیاں تیرا شہزادہ پڑھ رہا ہے اللہ اکبر کبیرہ جس لئے نظران دی ٹک ٹک خطے لگی نا حیران ہو گئے ابا جان رپورٹا دی تیاں گئیاں کہ یوسف بگیاڑا کھا لیا ہے اللہ اکبر کبیرہ اکھیاں جو آنسو آگئے تو آواز آئی یہ میرے سونے اللہ رو ہن راز کھول دے تعارف کرا دے پہچان کرا دے اللہ جی ہن میں پہچان کرا دے ہن میں اپنا تعارف کرا دے سمجھ سونیا بڑیاں سمیشاں ہو گیاں بڑے امتحان ہو گئے اللہ اکبر کبیرہ ہن دکھ دور ہون دے ویلے آ گئے ہن راز کھول دس میں کونا حضرات سنو دکھی باپ اللہ نال کانا ملائیاں نے اللہ یوسف کدوں آئے گا مولا میرا شہزادہ کدوں آئے گا جدیاں یاداں نے تڑپا چھڑے آئے اے میرے کریم مولا یوسف لب دیاں میرا بنیامین بھی چوری دے کے انسان پڑے آ گیا اللہ میں بڑا دکھی ہو گیا اللہ بڑا پریشان خالق کائنات نے رکشا کھچے آئے انما اشکو بسی وحسنی الاللہ اللہ سونے میں اپنے دکھڑیاں شکایتاں تیرے سامنے پیش کرنا اللہ میں دکھڑے تینوں سنانا اے میرے کریم والا میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالنے والا نہیں اللہ میرا ایمان ہے تیرے بغیر کو پریشانیاں دور کرنے والا نہیں اللہ میرا یقین ہے تیرے بغیر کو ٹینشنہ دور کرنے والا نہیں اللہ واللہ اللہ خالق کائنات دا قرآن اعلان کر رہے انما اشکو بسی وحسنی الاللہ ایک کی دی دعا ہے دسو بھلا جناب یعقوب علیہ السلام دی کدو دعا کی تھی جدو بیٹا یوسف گم ہو گیا بنیامین اکھا تو جدا ہو گیا نبی دا دل غماں نال بھر گیا نبی دیاں راتاں بھی دکھاں لر
دن بھی پریشانی اندر، رات بھی پریشانیاں، دن بھی پریشانیاں، رات بھی بے چینیاں، دن بھی بے چینیاں، رات بھی پتران دی یاد، دن بھی پتران دی یاد، اللہ اللہ اللہ۔ لیکن لوگوں یاد رکھنا، ماپیاں دا اولاد دی یاد اندر رونا وکھرا ہی ہویا کر دے، ماپیاں دا رونا اولاد دے غم وچ وکھرا ہی ہویا کر دے، اللہ اللہ اللہ۔ اے تے ہوئی جان دے نے جنہاں چوٹاں لگیاں نے، اے تے ہوئی جان دے نے جنہاں دے دلاں تے چوٹاں لگیاں، دعا کریا کر اللہ اے دکھ کسے نہ آئے۔ بابا جی خیر تے ستے میں نہیں نیند آ رہی سی؟ اچھا حضرات توجہ فرمانا ذرا، مال کے کائنات دا قرآن کہنا ہے جدو دکھ آئے پریشانی آئیاں، جناب یعقوب علیہ السلام نے اللہ دا ذکر چھیڑے آئے، انما اشکو بثی وحسنی الاللہ، اللہ جی میں دکھڑے تیل سنانا، میں غمہ دی شکایتاں تیرے سامنے پیش کرنا، اللہ اکبر کبیرہ۔ اس یقین اللہ دکھ دور کرے گا تے میرا اللہ کرے گا، میرا یوسف ملائے گا تے اللہ ملائے گا، میرا بنیامین لے آئے گا تے اللہ لے آئے گا۔ اللہ تیرے بغیر کوئی میرا لال ملان والا نہیں، اللہ تیرے بغیر کوئی میرے لالا دیاں جوڑیاں لے آن والا نہیں، اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نال کالا ملائیاں نے، اکھیاں چانسو آئے نے، اتنا روئے اولاد دے غم اندر۔ مسلمانہ نوجوانہ اپنے ماں باپ نو پریشان نہ کریا کر، اپنے ماں باپ نو ٹینشن نہ دیا کر، اپنے ماں باپ دا دل راضی رکھیا کر، اپنے ماں باپ دا دل خوش کریا کر۔ اللہ اللہ اللہ۔ زمین تے اب راضی ہوئے گا، آسمان تے رب راضی ہو جائے گا۔ زمین تے والدین راضی ہون گے، آسمان تے سارے بولو۔ اگر زمین تے ماں باپ ناراض ہو گئے پھر اللہ بھی ناراض ہو جائے گا۔ جے رب نو راضی رکھنا چاہنا ہے پھر ماں باپ نو راضی رکھیا کر۔ تیرے ماں باپ تیرے واسطے دعا کرنگے، اللہ پاک تیری ساری ٹینشناں دور فرمائے گا، اللہ تیری ٹینشناں دور فرمائے گا۔ اللہ اللہ اللہ۔ ادھروں دعاواں جاری نے، اللہ دا ذکر جاری ہے، اللہ پاک دے نام دے وظیفے جاری۔ انما اشکو بثی وحسنی الاللہ، اور روڑ دا عالم کیے، خما دا حال کیے۔ اللہ پاک دا قرآن کہنا ہے وَب یزت عینا، رو رو کے اکھیاں دی بنائی چلی گئی، رو رو کے اکھیاں دا نور چلا گیا، اکھیاں سفید ہو گیا رو رو کے۔ اتنا روئے جناب یعقوب علیہ السلام، شاید اللہ دی زمین اتے کوئی انسان اتنا نہ رویا ہوئے جتنا جناب یعقوب علیہ السلام روئے۔ روئے کہتے اندر اولاد دے غم وچ۔ اور کسی نے اگر ماں باپ دی عظمت دی سمجھ نہ آئے، اللہ دا قرآن کھولے، سورت یوسف پڑھے، انہوں پتہ چل جائے گا کہ باپ اولاد واسطے کتنا مخلص ہوتا ہے۔ باپ اپنی اولاد واسطے کتنا مخلص ہوتا ہے۔ جی باپ دا پیار تولنا چاہنا ہے، سورت یوسف پڑھ کے ویک، اجازت ہو ایک جملہ کہنا چاہواں گا، توجہ فرماؤ ذرا تاکہ ماں باپ دی عظمت سمجھ آئے۔ ایک کرسی تے بیٹھا ہے، دوسرے کیرا پا کے بیٹھے، تاج و تخت والا بڑی شاناں نال بیٹھا ہے، تے سامنے جڑے بیٹھے ترلے مال لے لے، فَتَصَدَّقْ عَلَيْنَا۔ گل سمجھ آ رہی ہے؟ سارے بولو۔ غور کرے گا تینوں مسئلے سمجھ آن گے۔ ایک کرسی تے بیٹھا ہے، تاج والا، تخت والا تے بخت والا۔ تاج والا، تخت والا، بخت والا ایک کون ہے؟ تے سامنے کون بیٹھے؟ فَتَصَدَّقْ عَلَيْنَا، مہربانی کر آج جڑے تھوڑے تھوڑے پیسے لے کے آئے ہاں، جڑا اے داٹا دانا بندہ دے دے، باقی مہربانی کر کو صدقہ کر دے۔ اللہ پاک نے تنوں بڑا نواز ہے، اللہ نے تنوں بڑے پاک لائے نے، اللہ دراج صدقہ کر دے، اللہ تنوں اور زیادہ عطا فرمائے گا۔ مسلمانوں ذرا توجہ فرمانا، اللہ اللہ جڑا تخت والا ہے وہ بھی اسے باپ دا بیٹا ہے، جڑے صدقہ پہ منگدے نے وہ بھی اسے باپ دے بیٹے نے۔ پر گل سمجھانی چاہیے، اللہ اللہ جنوں باپ دیاں دعاواں لگیاں تختاں دا مالک بن گیا ہے، جنہوں باپ دیاں دعاواں لگیاں
ابو دیاں دعاواں لگیاں، ابا جان دیاں دعاواں لگیاں، ابا جی دیاں دعاواں والا تاجاں تے تختاں دا مالک بن گیا ہے۔ جنہ بڑھے باپ نو روایا، جنہ باپ نو ستایا ہے، انہاں دا حال کی بن گیا ہے۔ اللہ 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 رون والی شکلاں کیتیاں نے۔ فتصدق علینا، عزیز مصر جی کو صدقہ دے دیو، کو مہربانی فرماؤ، ساڑھے گھر دے حالات بڑے تنگ آ چکے نے۔ اللہ اللہ اللہ، خالق کائنات دا قرآن کہندا ہے، نبی دے دل وچ ترس آ گیا، نبی دے دل وچ رحم آ گیا، ادھر اپیلاں کر دے نے، خیرات میں مانگ دے نے، اور ادھر نظرہ دی ٹک ٹکی خاتے لگی ہوئی ہے۔ پہلا یوسف تے دل بر جالی، اکھیاں دی روشنائی، او کھیڑن گیا نہیں واپس آیا، تے سانو خبر لکائی۔ اللہ اللہ، جنگلاں وچ بگیاڑا کھادا، میرا دل دا جالی، تے کرتا اس دا خون دا بھریا، ایک میرے کول نشانی۔ اللہ اللہ کہنا کی جاندے لے، سونیا جڑا چوری دے کیس اندر بٹھا لے آئی، اے چوریاں کرنے والا نہیں، اے نبیاں دا لالے، اے پیغمبراں دا لالے۔ اللہ اکبر کبیرہ، نبی دی اکھیاں ڈل پیوں تو آواز آئی، سونیا راز کھول تو اپنا تعارف کرا، اپنی پہچان کرا۔ جناب یوسف علیہ السلام بولے، قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه۔ او غلہ منگن والے ہو، کچھ یاد بھی ہے جی پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو، اور کچھ یاد ہے پرا نال کی سلوک کیتا ہے، تے پرا تو بعد بنیامین نال کی سلوک کر دے رہے ہو، جدو پلے سو پتہ نہیں سی پراواں دی قدر دا، کی سلوک کر دے رہے ہو، سوچی پہ گئے، پریشان ہو گئے۔ اللہ اللہ اللہ، اے عزیز مصر، مصر دا بادشاہ، اسی کنان دے مسافرہ کنان لو آئے ہیں۔ اللہ اکبر کبیرہ، اور یوسف والا سارا معاملہ کنان لے، جو کیتیاں جو بیتیاں نے، یا سانو پتہ ہے، یا جدنال بیتیاں یوسف نو پتہ ہے، تے یا آسمان والے ساڑھے باپ نو پتہ نہیں، اینو مصر بیٹھا کہ میں پتہ چل گیا۔ سوچی پہ گئے کو مسئلہ ضرور ہے، یا سانو پتہ ہے، یا رب نو پتہ ہے، تے یا جیدے نال بیتی یا یوسف نو پتہ ہے۔ اینو بادشاہ نو ساڑھے کر دیا گلہ دا کمیں پتہ چل گیا، سوچی پہ گئے۔ ہون ایک دن نال بیٹھا کرا پا کے، اینو کہتے سے ہے، اینو کمیں پتہ چل گیا، گلہ کرنے نے۔ ایک کہندہ یار ابا جی نو پتہ نہیں چلیا، حالانکہ اللہ دے نبی نے، اللہ اللہ اللہ، انہوں ساری گلہ دا پتہ چل گیا ہے، لگ دے کہ ساڑھا ویر یوسف ہی ہوئے گا۔ کہندہ نہیں یار تو آپ وے چھڑیا سی، وہ لے گئے سی کافلے والے منڈیاں چ، نہیں یار جدو بول دے نا آواز ابو نل مل دیئے۔ اور ایک کہندہ میں نظرہ ماریاں، ایدی پیشانی ویکھو بابا جان نل مل دیئے، ہن بولے گا غور کرنا، ایدی آواز ابو جان نل مل دیئے۔ اللہ اللہ اللہ، جناب یوسف علیہ السلام بولے، قال هل علمتم ما فعلتم بیوسف وأخی اذ انتم جاہلون۔ اللہ اکبر کبیرہ، جناب یوسف علیہ السلام نے فرمایا کچھ یاد جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو۔ اللہ اکبر کبیرہ، سوچی پہ گئے، تے کہندے یار پوچھ کیوں نہ لئیے، کہندے آؤ پوچھئے۔ سارے بولے، قرآن کی کہن لائے، قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف، قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف۔ وڈیاں بادشاہیاں والیا، وڈیاں ثقافتاں والیا، وڈیاں خزانیاں والیا، سچی سچی دس کے دے ساڑھا ویر یوسف تو تے نہیں، ساڑھا پرا یوسف تو تے نہیں ہے۔ اللہ اللہ اللہ، تھوڑے دے مسکرائے، آواز آئی سونیا ہن راز کھول دے، دس میں کونہ پہچان کرا۔ مسکرا کے فرمایا کالا آنا یوسف، آنا یوسف، ہازا اخی
ہاں ہاں تواڈیاں پلیکھیاں دیاں ماراں کھان والا یوسف میں آ، امی تو بچھڑ کے ابو تو بچھڑ کے رون والا یوسف میں آ، مصر دیاں منڈیاں وچ وکن والا یوسف میں آ، ہاذا اخی، اے میرا ٹوپا چور نہیں، اے میرا پیالہ چور نہیں، اے میرا ماں جایا ویر بنیامین۔ تو ایک جملہ بولے بڑا ہی پیارا جملہ سنو، کہنے لگے سن لو پھر میری بات، اے میرا کمال نہیں میرے اللہ دا کمال ہے۔ تختاں تے بختاں والا بنایا تے اللہ ذوالجلال نے بنایا، اللہ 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 مصر دیاں منڈیاں چوں وکدے یوسف نو تختاں بختاں والا بنایا تے اللہ ذوالجلال نے بنایا۔ اے میرے خالق دیاں مرضیاں نے، اے میرے مہمان دیاں مرضیاں نے۔ اللہ اکبر کبیرہ، سرائے برا کہنے لگے تاللہ لقد آثرک اللہ علینا، او سونیا ویرا اللہ دی قسم ہے اسا تینوں مٹانا چاہیا، اسا تینوں مٹان تے جنہ زور لایا، اللہ پاک نے تینوں اونیاں اونچیاں شاناں عطا کیتیاں نے۔ اٹھ سونے ذرا سینے لگ، سارے وارو وار پہ ملدے جفیاں پاپا محبتاں نال پیار نال پہ ملدے نے۔ اللہ اللہ اللہ، اکھے ابو دا کی حال ہے، اکھے پڑھ لیوں لیا، او تے رات بھی تیریاں گلاں کر کر کے رون دے لے، او تے دنے بھی تینوں یاد کر کر کے رون دے، اکھیاں دا نور چلا گیا، اکھیاں دی بنائی چلی گئی۔ کہ فرمان لگے جلدی کرو میرا کرتا گھر پہنچاؤ، میرا کرتا ابا جان تک پہنچایا جائے۔ اللہ اللہ، ادھر کی ہو رہے انما اشکو بسی و حسنی الاللہ۔ اللہ دا ذکر کون کر رہے ہیں؟ سارے بولو، دکھ آئے تھے اللہ دا ذکر کرے آ کر، پریشانی آئے اللہ دا ذکر کرے آ کر، انہاں شراباں نال پریشانیاں دور نہیں ہوندیاں، انہاں چرس دے سوٹیاں نال پریشانیاں دور نہیں ہوندیاں، انہاں فلماں گانے ڈرامیاں نال مسلماناں دل دیاں پریشانیاں دور نہیں ہوندیاں۔ اللہ اللہ اللہ، دلاں دے دکھ دور ہوندے نے اللہ پاک دے ذکر دے نال، اللہ پاک دی نماز نال، اللہ پاک دے قرآن نال۔ میں صدقے جاواں قربان جاواں، اللہ اللہ اللہ، اے کرتے والا جا رہے، کرتے والا جا رہے، سبحان اللہ سبحان اللہ۔ صبح دا ویلا ہے، جناب یعقوب علیہ السلام نے اپنی پوتی پوتے بلائے، نوہ بلا لیاں، سارے بیٹے بلا لے، جڑے گھر موجود سارے بلا لے۔ اللہ اللہ اللہ، جڑی گھر اندر فیملی موجود سارے بلا لے۔ آؤ بھی بچیوں میری گل سنو، ابا جی خیر سی؟ ہلکا ہلکا مسکرا رہے ہیں، چہرے تے تبسم ہے، میٹھی جی مسکراہٹ ہے، پوتیاں پوتے گلاں کرن رہے نے، خیر ہوئے؟ اگے تے بابا جی روندے ہوندے نے، اج مسکرائی جا رہے ہیں۔ اگے تے بابا جان دی اکھیاں دے آنسو نہیں سکدے، اج سویر دے ابو جان مسکرائی جا رہے نے، مسکرائی جا رہے۔ خیر ہوئے پوچھا جائے، ابو جی خیر ہے؟ اسی سارے آ گئے ہاں۔ اللہ اللہ اللہ، جیسے سارے آ کے بیٹھ گئے، جناب یعقوب علیہ السلام نے بڑا پیارا جملہ بولے آئے، فرمایا انی لأجد ریح یوسف، انی لأجد ریح یوسف لولا ان تفلدون۔ کتے اے نہ سمجھنا بچیو، ساڈا بابا وڈیرا ہو گیا، کترے بترے آ گیا ہے، تائیں جدیاں گلاں کردا ہے، نہیں ہو میرے او لو میرے پوتے پوتیو، اج سویر دا جدوں دا اٹھیا میرے یوسف دی خوشبوئیاں آئی جا رہی ہیں، سویر دا جدوں دا اٹھیا یوسف دی خوشبوئیاں آئی جا رہی ہیں۔ چھوٹا ہوندا میری گودی کھیلدا سی نا، اللہ اللہ اللہ، جہو جیاں خوشبوئیاں میرے یوسف چواں دیاں سن، اج ہواواں فضاواں چوں یوسف دی خوشبوئیاں آئی جا رہی ہیں۔ ابو جی تانوں یوسف بھلیا نہیں، اتنے سال ہو گئے، 38-40 سال ہو گئے، تانوں یوسف بھلیا نہیں۔ فرمایا بچے اولاداں بھلن والی چیز نہیں، اللہ پاک نے اے میوہ ہی ایسا بنایا، اولاداں بھلن والی چیز نہیں نے۔ اللہ اللہ اللہ، ہلے گلاں باتاں ہو رہی ہیں، کرتے والا گھر پہنچ گیا، چہرے تے کرتا پایا، اللہ پاک دی قدرت ظاہر ہوئی، نبی دی کرامت، نبی دا معجزہ ظاہر ہویا، اللہ پاک نے اکھیاں دا نور لٹا چھڑیا۔ ابا جی معافی دے دیو، پتر کی ہویا؟ بس بابا جی غلطی ہوگی معاف کر دیو، آپ بھی معاف کر دیو،
اللہ کو بھی معافی لے دو بیٹا ہویا کی معاملہ تے دسو نا اے بابا جان تیسری وار جد کلو الٹا لین گیا خلا لین گیا او ساڈا ویر تے تہاڈا بیٹا یوسف نکلے آئے او عزیز مصر او بڑیا بادشاہیاں والا تے سخاوتاں والا ساڈا ویرا یوسف نکلے آئے اللہ پاک نے تیرے بیٹے نو تاجاں تے تختاں دا مالک بنا چھڑیا اللہ پاک نے ساڈے ویر نو اللہ پاک نے مصر دی کرسی عطا فرمائی اللہ اللہ تے ساڈا ویر کہندا ہے ابا جی نو جلدی لے آؤ اپنی فیملیاں جلدی لے آؤ تے سارے مصر آ جاؤ ایتھے اللہ پاک نے بڑا کچھ عطا کیتا ہے ابو جلدی کرو تیاری کرو جا رہے نے اللہ اکبر کبیرہ مسلماناں اللہ دا ذکر کیتا اللہ پاک نے رستے بنائے اللہ پاک نے یاد کیتا ہے اللہ نے اللہ دی جوڑیاں ملائیاں اللہ پاک نے نبی دے دکھ دور فرمائے کیوں اللہ بے ذکر اللہ تطمئن القلوب خبردار دلانو چین اللہ دے ذکر نال مل رہے پریشانی اللہ دے ذکر نال جاندیاں نے دکھ اللہ دے ذکر نال جاندے نے سکون اللہ دے ذکر نال ملدا ہے دولت اندر سکون کوئی نہیں زمینہ مربع اندر سکون کوئی نہیں اللہ واللہ سکون چاہندے ہو اللہ دی نماز پڑھیا کرو اللہ دا قرآن پڑھیا کرو سکون کدے چے سارے بولو یار محبت نال بولو کلے سیف اللہ دی آواز تہاڈی کیوں نہیں آندی ہے مڑیالوں آئے ماشاءاللہ تسی تے اپنے پنڈوں آئے ہو اللہ دا ذکر کریے سکون ملدا ہے اللہ دی یاد اندر دلاں نو چین ملدا ہے اللہ اکبر لو جناب باپ جا رہے ہیں بیٹے وال بیٹے نو خبر ملی بابا جان آ رہے نے اپنا دفتر چھڑیا اپنا محل چھڑیا ہے تاج تخت چھڑیا شہر و بار ابا جی دے استقبال واسطے آئے اللہ اللہ باپ سوچ دا آ رہے ابو تے میرے بیٹے تے کی تبدیلیاں آئیاں ہون گیاں بیٹا سوچ رہے ابو پہچان آن گے کہ نہیں آن گے 40 سال گزر گئے اتنا لمبا وچھوڑا پہ گیا ہے اللہ اللہ تے بابے عبدالسار بڑی پیاری گل آخری گل سنا رہے ہیں بابے عبدالسار بڑی پیاری گل کی تھی جدوں قریب آئے اور قریب آئے اور قریب آئے دوویں طرفوں ملنے کارل اج گاڑ وچ بائی پیاں درد فراقوں سے ویلے ٹائی نکل گئیاں ہن گل وچ پکڑے یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے ویرو میری گزارش سن لو اللہ پاک دا قرآن اعلان کر دے اللہ بے ذکر اللہ تطمئن القلوب اللہ دے ذکر چ دلاں دا سکون ہے آپ نے فرمایا جیڑا بندہ کثرت نال استغفار کرے گا استغفر اللہ پڑھو ذرا نہیں یار سارے پڑھو گناہ تے ہر بندے کو ہوندا ہے کیڑا بندہ جیڑا دعویٰ کرے میں کدے گناہ ہی نہیں کیتا اور ساری زندگی تہجداں پڑھنے والا ہر سال حج عمرے کرنے والا وہ بھی دعویٰ نہیں کر سکتا کہ میں گنہگار نہیں ہاں ہر بندہ خطا دا پتلا ہے نبی پاک نے فرمایا جیڑا میرا امتی کثرت نال مرد ہوئے عورت ہوئے کثرت نال استغفار کرے گا اللہ دی ٹینشنہ بھی دور کر دے گا اللہ دے گناہ بھی معاف کر دے گا میں دعا گو ہاں اللہ تعالیٰ تواڈی محبت نو محنت نو قبول فرمائے پائی اسحاق صاحب پائی حبیب صاحب قاری رمضان صاحب اللہ تعالیٰ انہاں دے پیار نو قبول فرمائے اللہ تعالیٰ تواڈی محبتاں محنتاں محبت پیار قبول فرمائے اور تسی جتھوں جتھوں تشریف لے آئے ہو اللہ پاک تواڈا قدم قدم قبول فرمائے مولانا منیر یزدانی صاحب اور اسی طرح ماشاءاللہ دیگر جتنے علماء کرام تشریف لے آئے یزدانی صاحب اللہ تعالیٰ سب دی محبت نو محنت نو اللہ تعالیٰ ذریعہ نجات بنائے اور تواڈے پورے گاؤں تے اللہ اپنی رحمت برسائے اللہ جنہ تیرا گھر بنایا مسجد بنائی بنوائی اے دے واسطے محنت کیتی ہے اللہ انہاں دا گھر جنت چ آباد کری اے میرے کریم مولا دنیا اور آخرت دی ہر نعمت عطا فرمائی اور میں دعا گو ہاں تسی
محبت نال تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ تو اسی طرح جنت کٹھیاں فرمائے، حوض کوثر دی حاضری اللہ نصیب فرمائے، فقیر آنا آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔